عثمان غنی دا عقیدہ اے عقیدہ سنیا دا پیر علی میرے نبی دا ویر علی او کعبے دا گور علی سیدہ دا شور علی اے جناب علی المرتضی دا عقیدہ اے عقیدہ داتا علی حجویری دا عقیدہ اے عقیدہ خواجہ اجمیری دا عقیدہ اے عقیدہ حضور غوث اعظم دا عقیدہ اے عقیدہ ویل چیر پہ بین علا بابا او جینے فیض آباد دی پھول دے بے گئے میدان سجا کے عالم کفر دیا اکھانن رکھا پا کے بابے نے اعلان کی تے اوے لوگوں میں جو بچے بچے دی زبان دے اساں تاجدار ختم نبوت دا نعرہ بلند کرا چھڑے آئے ہیں اے اس میرے بابا جان دا نظریہ ہے اس بابے نے جدو بھی آنکھاوے لایا ہے وہ جدو بھی لوگ آیا کہ بابا سڑیا پیسیاں تے لکھ جا اس بابے نے مدینے علمو کر کے اے نعرہ لایا تیرے جیا کوئی نہیں آقا تیرے جیا اتنا پتا